الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على بدر التمام، اللهم صل على نور الظلام، اللهم صل على مفتاح دار السلام، اللهم صل على الشفيع في جميع الأنام. يا إمام الرسل ويا سندي أنت باب الله ومعتمدي، فبدنياي وبآخرتي يا رسول الله خذ بيدي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. پھر پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين يا صاحب قاب قوسين. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں، ناظرینوں، سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گزشتہ 3-4 جمعراتوں آپ احباب واقعہ کربلا کے تناظر کے اندر بہت سارے واقعات سماعت فرما چکے ہو. گزشتہ جمعے حضرت سیدنا امیر مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شہزادے علی شہادت کا قصہ آپ احباب نے تفصیل نال سماعت فرمایا سی. گزشتہ جمعے کے آخر تے جڑا اعلان کیتا گیا سی، اس اعلان اور وعدے کے مطابق آج کی تقریر وچ آپ احباب حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ کے شہزادے سیدنا عباس علمبردار رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں گلاں آپ کا ذکر ہے، اور اگر وقت بچیا تو انشاءاللہ آپ کی شہادت کا قصہ اس سے بات فرماؤ. سبحان اللہ فرما دے. آیت کریمہ میں وہی پڑھی ہے جڑی میں پچھلے دنوں پڑھی سی.
اور پچھلے جمعے میں میری تفسیر کے اندر کچھ نہ کچھ عرض کر گیا. اج بھی حصول برکت نہیں آیت کا ترجمہ اور حضور کا ایک ارشاد میری تفسیر کے اندر عرض کرا گا کہ پھر انشاءاللہ قربان دیا. اللہ کا پیارا کلام سورۃ الشورى 25واں پارہ سورہ شورى 3 معروف آیت کریمہ مل کے محبت کا فرمایا سبحان اللہ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اللہ فرماتا ہے اے محبوب، اے بددعا دے حسین جمیل شکیل سبیح ملیح مکڑے والے، واللیل دیاں چھلے چھلے کالیاں کالیاں سونیاں سونیاں زلفاں والیا، ما زاغ البصر کجلے والیا، علم نشرا دے سونے سینے والیا، معطر معمبر خوشبودار پسینے والیا، سونے مکے والیا تے پیارے مدینے والیا. فرمایا لا اسألکم، انہوں فرما دے کہ میں تواڈے تو کوئی شے منگدا نہیں، علیہ او تے کہ دیتے کہ میں تواڈے تک اللہ کا قرآن اور دین اسلام پہنچایا، شریعت کے احکامات پہنچائے، میں تواڈے تک یہ سب کچھ کنوے کیتا، تانوں ظلمات دے ہنیریاں جو کٹ کے میں راہ ہدایت کا مسافر بنایا، راہ ہدایت کا راہی بنا دیتا. لیکن یہ میں تواڈے کول کوئی اجر نہیں مانگدا. ہاں اگر اجر دینا ہی چاہتے ہو تو پھر الا المودۃ فی القربى، میرے گھر والیاں دے نال محبت و مودت والا رشتہ رکھے. اونچی آواز سے سبحان اللہ. کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب دے گھر والیاں دی شان قرآن دی زینت بڑھا کے قرآن دے اندر رکھ کے تے انہاں نال محبت اور مودت کرن دا حکم اپنے محبوب دی زبانی ارشاد فرمایا. ہن جے تہاڈا موڈ ہوئے تے پڑھا حضور علیہ السلام دی حدیث. اونچی آواز سے یار میں صدقے جاواں، آؤ قبلہ تانوں حضور دی بارگاہ دے اندر لے کے چلا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میرے غلاموں، اے میرے صحابہ، قیامت تک دے آن والے باشندگان توحید و رسالت، فرمایا اپنے رب سونے نال پیار کریا کرو، رب نال پیار کریا کرو. کملی والے آقا اس پیار دی وجہ کی ہے؟ فرمایا اس واسطے کہ تسی رب دیاں دتیاں نعمتاں کھاندے ہو، جو کھاندے ہو رب عطا فرماندا ہے، جو پہندے ہو رب عطا فرماندا ہے، جو اوڑھدے ہو رب عطا فرماندا ہے. آسمان تو جڑیاں شیواں نازل ہوندیاں نے اللہ دیاں، زمین تو جڑیاں اجناس اگدیاں نے اللہ دیاں، شرق و غرب جنوب و شمال وچوں جڑیاں نعمتاں آندیاں نے اللہ دیاں. صبح دوپہر شام جو کھاندے ہو سب کچھ اللہ نے عطا فرمایا ہے. اللہ نال پیار کرو. کملی والے بس فرمایا نہیں اللہ نال پیار کرو. فرمایا اللہ دی پیار دی بنیاد تے پھر میرے نال پیار کرو. پہلے اللہ نال پیار کرو، فرمایا اللہ دے پیار دی بنیاد تے میرے نال پیار کرو. کملی والے آقا تواڈے نال پیار دی وجہ کی ہے؟ فرمایا تسی رب نال پیار کردے ہو تے رب میرے نال پیار کردا ہے. اوے جے رب تواڈا محبوب ہے تے میں خوش قسمتی نال میں رب دا محبوب ہاں. کملی والے آقا بس فرمایا نہیں اجے بس نہیں. اور کملی والے پھر فرمایا تسی رب نال پیار کردے ہو تے رب دے پیار دی بنیاد تے میرے نال پیار کرو. تے جدو میرے نال پیار کرو گے تے میرے پیار دی بنیاد تے میرے گھر والیاں نال پیار کرو.
کیونکہ تسی رب نال پیار کردے ہو، رب میرے نال پیار کردا ہے تے میں اپنی اہل بیت اپنے گھر والیاں نال پیار کرنا وا۔ میں صدقے جاواں تے محبت دی علامات وچوں ایک علامت اے بھی ہوندی ہے جہدے نال پیار ہوے اودے نال جڑی ہر شے نال ہی پیار ہوندا جے، پاویں اودے بچے ہی ہون، پاویں اودے نال جڑی کوئی بھی شے ہوے۔ اے میرے آقا دے کرانے دی شان ہے۔ اللہ تعالیٰ نے خود بھی حکم فرمایا، مصطفیٰ نے اپنے ارشادات دے اندر اپنے گھر والیاں نال مودت اور محبت دا حکم فرما دیتا۔ اے میرے آقا دا کرانا ہے، صدقے جاواں۔ بابا جی چلیے، بابا عبدالستار نیازی نعت خواں رحمت اللہ علیہ بڑی سونی گل کی تھی، قلم توڑ گیا۔ وہ کہندا ہے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اونچی آواز سے یار کوئی گل نہیں، شروع کے اندر بندے کو گھٹ ہوندے نے، لیکن تسی بولیا انج ہی کرو جویں لگے بھی سارا مسجد دا حال ہی بھریا ہویا قبلہ۔ میرے نال مل کے ہن کہہ دینا ہے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا، یعنی اونچے تو اونچا۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے۔ وہ اس گھرانے میں مشکل کشا ہے، جیڑا مشکل کشا من رہا ہے تسی بولو۔ باقی تو بہت سارے بندیاں دا عقیدہ ہی ہے اللہ تو علاوہ مشکل کشا ہی نہیں، کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا۔ پر اسی علی والے یا علی دے ملنگ بیٹھے ہاں، اللہ دی عطا نال اللہ دے پیارے ولی امام الاولیاء نو علی نو بھی مشکل کشا مننے ہاں۔ اس واسطے تسی کہہ دیو اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل، اونچی آواز سے مشکل کو شادرہ بابا دے بلند، اس گھرانے میں مشکل کشا ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اللہ نے خود شان بیان فرمائی حضور دے اہل بیت دی، حضور دے گھر والیاں دی۔ مصطفیٰ علیہ السلام نے اپنی حدیثاں دی اندر شان بیان فرمائی اپنے گھر والیاں دی، تے جنہ دا اج ذکر کرنا ہے وہ عباس بھی تے حضور دے گھر والیاں دا ایک فرد ہے، وہ بھی تے حضور دے گھر والیاں دا ایک فرد قبلہ۔ گفتگو دا آغاز ہو گیا تے چلیے غازی عباس دی بارگاہ دے اندر۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، کون عباس؟ ایک شاعر بابا جی قلم اٹھاندا ہے تے موتی پیرو دے تے مزہ آ گیا۔ وہ کہندا ہے کہ تو شہنشاہ وفا ہے، اے علم دار حسین۔ علمدار کنوں کہندے نے؟ جھنڈا اٹھان والا تے علمدار حسین، حسین دا جھنڈا اٹھان والا۔ تے آپ نو علمدار کربلا بھی کیا جاندہ ہے حضرت عباس نو، تے حضرت عباس نو علمدار حسین بھی کیا جاندہ ہے۔ صدقے جاواں تو شہنشاہ وفا ہے، اے علمدار حسین دا ناظر بابا دے بلند اے علمدار حسین، اے علمدار حسین۔ صدقے جاواں تو شہنشاہ وفا ہے، اے علمدار حسین، اور فخر کربلا
ہے اے علم دارے اونچی آواز سے اور فخر کربلا ہے اے علم دار حسین صدقے جاواں حضور دے اہل بیت دا فرد حضرت عباس علمبردار کیونکہ علی دا بچڑا ہے تے علی حضور دے اہل بیت وچوں ہے۔ اج بعض بندیاں دا دماغ خراب ہو گیا، پاگل ہو گیا، وہ کہندے نے علی دی اولاد حضرت مولا علی دی آواز رکھو، حضرت مولا علی دی اولاد اے حضور دے اہل بیت چوں نہیں۔ میں سمجھنا یار انہاں مولویاں نوں پاگل خانے داخلہ لینا چاہیے۔ میں سمجھانا ہے کہ کیویں حضرت مولا علی دی اولاد حضور دے اہل بیت وچوں نے۔ میرے کول دلیل ہے، اوے حضرت مولا علی حضور دے اہل بیت وچوں نے۔ مولا علی دی قیامت تک دی آن والی اولاد حضور علیہ الصلوۃ والسلام دے اہل بیت وچوں گنی جائے گی۔ جے مولا علی پنج تن پاک دا فرد نے تے قیامت تک دی مولا علی دی اولاد پنج تن پاک دا فرد گنی جائے گی۔ میں دلیل دینا ہے، کیوں؟ اس واسطے کہ حدیث میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زوجہ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا روایت کر رہی ہیں، اور یہ حدیث تسی پہلے بھی سنیے، میں صرف ٹچ کرنا چاہنا ہے تاکہ میں تمہیں سمجھا دیا۔ حضرت ام المومنین عائشہ صدیقہ فرما دیا نے سرکار علیہ الصلوۃ والسلام نو میں دیکھیا سرکار نے کملی اوڑی ہوئی ہے۔ جا الحسن، وہ حضرت امام حسین تشریف لے کے آئے۔ حضرت عائشہ فرما دیا نے سرکار نے حسن نو کملی چ داخل فرما لیا۔ تھوڑی دیر گزری حسن آئے، سرکار نے حسن نو بھی کملی چ داخل فرما لیا۔ پھر تھوڑی دیر گزری حضرت فاطمہ آئیاں، سرکار نے فاطمہ نو بھی کملی چ داخل فرما لیا۔ پھر تھوڑی دیر گزری حضرت مولا علی المرتضی آ گئے، سرکار نے کملی چ داخل فرما لیا۔ اور کملی چ کنے ہو گئے؟ پانچ، چار حضور علیہ الصلوۃ والسلام دے بیٹی داماد اور دو شہزادے تے پنجویں حضور خود۔ اے جڑی پنج تن پاک کہن والی اصطلاح کہ بلا یہی پنج نے نا، اے جڑے حضور دی کملی دے اندر یہی پنج نے۔ ہن میری دلیل سننا، فاطمہ الزہرا دی قیامت تک آن والی نسل پنج تن پاک دے گھرانے دا فرد گنی جائے گی۔ کیوں جی ہے کہ نہیں؟ حضرت مولا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی قیامت تک دی اور والی نسل پنج تن پاک دا فرد گنی جائے گی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی قیامت تک دی اولاد حضور علیہ السلام دے پنج تن پاک دا فرد گنی جائے گی۔ تے قبلہ مولا علی میرے مرشد مولا علی نو کڈن والا تو کون ہوندا ہے؟ وہ جے چادر دے تھلے فاطمہ ہوے تے فاطمہ دی قیامت تک دی نسل حضور دے پنج تن پاک دا حصہ ہو جائے، پنج تن پاک دے گھر دا فرد ہو جائے۔ یہ چادر دے تھلے حسن ہوے، حسین ہوے، انہاں دی قیامت تک دی نسل پنج تن پاک دے گھرانے دا فرد ہو جائے تے علی کتھے وے؟ علی بھی تے چادر دے تھلے ہی ہے نا، نہیں سمجھے کہ بلا حضرت مولا علی بھی تے چادر دے تھلے ہی نے نا۔ وہ جس کلیے نال انہاں دی اولاد قیامت تک دی حضرت جناب نبی کریم دے اہل بیت دا فرد منی جائے گی، اسی کلیے نال علی مرتضی بھی چادر دے تھلے، علی دی اولاد بھی قیامت تک دی حضور دے اہل بیت دا فرد منی جائے گی۔ میں صدقے جاواں، میں قربان جاواں کہ بلا آؤ اگے چلیے۔ میں گل کرنی ہے حضرت عباس دی۔ میرے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نکاح ہویا میرے نبی دی شہزادی حضرت فاطمہ الزہرا نال، جس آپ نو اللہ تعالیٰ نے دو بیٹے اور دو بیٹیاں عطا فرمائیاں۔ ویسے بیٹے تین عطا فرمائے، حضرت محسن 55 دے اندر وصال کر گئے، اس وقت دو بیٹیاں اور دو شہزادے اللہ نے عطا فرمائے۔ پھر حضرت فاطمہ الزہرا دا وصال ہو گیا۔ جس ویلے آپ دا وصال ہویا نا، مولا علی نے اپنے شہزادیاں نو، اپنی شہزادیاں نو ماں والا پیار بھی دتا، باپ والا پیار بھی دتا۔ آپ ماں بن کے بھی پال دینے، باپ بن کے بھی پال دینے۔ بابا جی ہن غور کرنا، ایک دہاڑے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے سکے بھائی سکے ویر حضرت عقیل ابن ابی طالب، جنہ دے شہزادے مسلم بن عقیل دی شہادت دا قصہ پچھلے جمعے تسی سن چکے ہو۔ مسلم بن عقیل دے والد حضرت عقیل مولا علی دے سکے ویر نے، انہاں کول ایک دن مولا علی بیٹھے نے،
نے تے کہن لگے بھیا عقیل اوے میری فاطمہ دے گزر جان تو بعد میں اپنے شہزادیاں نو اپنی شہزادی نو ماں والا پیار بھی دیتا ہے تے باپ والا پیار بھی دیتا ہے، لیکن بھیا گل نے وے کوئی عورت عورت ہی ہوندی ہے، جس گھر دے اندر عورت دے قدم نہیں لگدے او گھر نہیں ہوندا۔ حضرت عقیل سمجھ گئے، آپ نے فرمایا حضرت عقیل نے پیارے علی ویر وہ نکاح کرنا چاہنا ہے؟ آپ نے فرمایا ہاں میں نکاح کرنا چاہنا ہے۔ کہ پھر میں تیرے واسطے رشتہ لبا؟ فرمایا ہاں میرے واسطے رشتہ لب، لیکن میری ایک ڈیمانڈ ہے، میری ایک تواڈے سامنے شرط ہوئے گی۔ کہ پیارے علی کیڑی شرط؟ کہ میرے لئی اس خاندان دی بی بی دا رشتہ لبنا جس خاندان دیاں بیبیاں جری تے بہادر بچے جاندیاں نے، اس واسطے کہ اللہ اس بی بی دے بطن چوں مینوں ایک بہادر جیا سونا جیا جری جیا پتر عطا کرے جیڑا میرے مظلوم حسین دا کربلا جے سہارا بن جائے۔ میں صدقے جاواں، آپ نے فرمایا ٹھیک ہے۔ حضرت عقیل کہنے لگے بھیا علی ٹھیک ہے، میں علم الانساب دا ماہر ہاں، مکے دے اندر یا عرب دے اندر جتنے خاندان نے وہ ساریاں دا مینوں علم ہے، میں علم الانساب دا ماہر ہاں۔ جہو جہا رشتہ تانوں چاہیدا ہے نا، اس یہو جہا ایک رشتہ میرے ذہن دے اندر ہے۔ قبیلہ بنو کلاب دا ایک سردار ہے جدا نا ہے حزام بن خالد، وہ دی ایک دھی رانی ہے بڑی سکھڑ ہے، بہت سارے بندیاں نے انہوں اپنے گھر دی نو بنان دی خواہش کیتی ہے۔ جے تسی آکھو تو میں اودے واسطے گل کراں، نال ہی حضرت عقیل وہ اکھاں چ چمک لے کے نا تے ایک جملہ کہن لگے پیارے ویر علی وہ حسن اتفاق اے وے تیری پہلی زوجہ دا نام بھی فاطمہ زہرا سی، وہ جیڑی میں گل کر رہا او دا نام بھی فاطمہ ہی ہے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ آپ نے فرمایا اس بات کے اندر سیر لا دیتا کہ ٹھیک ہے پیارے بھائی عقیل جاؤ تسی جا کے گل کرو میرے بلوں۔ اور حضرت عقیل نکلے سر دے امامہ سر دے خاندانی پگ رکھ کے گھوڑے نو ایڑ لائی سفر شروع کر دیتا قبیلہ بنو کلاب وال۔ ادھروں آپ آ رہے نے ادھروں بنو کلاب دے اندر کھڑے ہو کے حزام بن خالد جنی بیٹی ہے فاطمہ وہ اپنے گھر دے اندر دوروں ایک گھڑ سوار آندا ویکھ رہی ہے۔ انہیں آخیا اللہ خیر کرے لگتا ہے کوئی مہمان آ گیا، پر جس ویلے عقیل ابن ابی طالب کو لایا وہ حزام بن خالد ویکھ کے تے کہن لگا سبحان اللہ، اوے سبحان اللہ، عبد المطلب دا پوترا ساڈا مہمان بن گیا۔ میں صدقے جاواں عبد المطلب دا پوترا ساڈا مہمان بنیا، زہے نصیب آپ پکڑ کے اتاریا ہاتھ نال پکڑ کے لا کے نا تے کہن لگے 7 بار مرحبا تانوں مرحبا، میں خوش آمدید کہنا ہے لیکن تکلیف اٹھائیے جے میرے نال کوئی کام سی تے کسے بندے نو بھیج دینا سی، میں سادات دا عرب دے سادات دا نوکر تے غلام ہاں، میں سر دے بل چل دیا ہویا آنا سی، نالے زیارت کر لیندا تواڈی نالے تواڈی گل سن لیندا۔ ہن اگوں حضرت عقیل نے کیڑی گل کیتی اے بھی علی دا ویر سی، کہن لگے اوے حزام بن خالد ٹھہر جا گل تے سن لے، او جیڑے کام نہیں میں آیا نا اس کام لئی بندیاں نو نہیں بلائی دا بلکہ سوالی بن کے اگلے دے گھر جائی دا ہے۔ میں تیرے نال کوئی گل کرن آیا وا۔ حضرت عقیل کہن لگے میں تیرے نال بیٹھ کے آرام نال تسلی نال گل کراں گا، گل بڑی ضروری ہے۔ حزام بن خالد اندر گیا جا کے اپنی بیوی نو کہندا ہے جلدی جلدی نویں بستر کڈ لے، نویاں منجیاں بچھا لے، تینوں پتہ نہیں کون آیا ہے، عرب دے سردار عبد المطلب دا چن ساڈے گھر آیا ہے۔ نویاں منجیاں تے نویں بسترے کڈ کے بچھا کے عقیل نو بٹھا دیتا، کھان پین والی شہواں ضیافت سامنے رکھ کے حزام بن خالد کہنے لگا کہ ہن حضرت اپنے آن دا مقصد بیان کرو کیوں آئے ہو؟ حضرت عقیل کہنے لگے حزام بن خالد عزت والا بندہ ہے، میری گل نو جلدی سمجھ جائے گا، اوے تینوں پتہ ہے میرا ایک ویر ہے جہاں نام ہے علی۔ تے اگوں حزام ہس کے کہنے لگا اوے حضرت جی اگلی گل کرو، تواڈے ویر علی نو کون نہیں جاندا؟ نہیں کہ بلا سبحان اللہ نہیں فرمایا تسی،
کہ بلا اگلی گل کرو تواڈے ویر علی نو کون نہیں جاندا تہاڈا ویر علی ہوئی ہے نا جنوں مصطفیٰ نے فرمایا سی لحموں کا لحمی جسموں کا جسمی دموں کا دمی اموں کا امی اے علی وہ تیرا گوشت میرا گوشت تیری جان میری جان تیرا جسم میرا جسم ہے تیری ماں میری ماں ہے میں جاننا اگلی گل کرو حضرت عقیل کہنے لگے تینوں یہ پتا ہے کہ علی کون ہے تو پھر تینوں یہ بھی پتا ہوئے گا بھی علی دے نکاح دے اندر اس نبی دی تھی ہے جہاں کلمہ تو بھی پڑھنا ہے تو میں بھی پڑھنا ہاں میں جاننا کہ پھر یہ بھی جاننا ہوئے گا کہ فاطمہ الزہرا وصال کر گئی نے وہ وصال کر گئی نے انہیں آخیا ہاں میں جاننا اگلی گل کرو جب انہوں نے کیا نا میں جاننا فاطمہ تو حضرت عقیل کہنے لگے انہوں نے دو شہزادے نے انہوں دیا دو شہزادیاں نے انہوں نے شہزادے حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین عالمین عاملین فاضلین کاملین راشدین مرشدین ہادیین مہدیین نقدیین کرشیین بدھیین یعنی جانے سید ثقلین وہ تو جاننا ہے حسنین وہ کہ جاننا ماں اچھا تو دو شہزادیاں نے ایک دن آئے زینب ایک دن آئے ام کلثوم کہ ہاں میں جاننا کہ پھر انہوں دے واسطے ایک ایسی بیوی دی تلاش ہے جیڑی ماں بن کے شفقت دا ہاتھ رکھے تے انہوں نے پال لوے پوچھ لوے اینی گل سنی نا جدو ہزام بن خالد نے اکھیاں دے اندر خوشی دے اترو آ گئے تے اترو سجا کے تے کہنے لگے او عرب دے سردار دے چنا اوے میری بیٹی تواڈے گھر دی بہو بن جائے اس تو بڑا اعزاز میرے واسطے کیڑا ہو سکتا ہے میری شہزادی تواڈے گھر دی بہو بن جائے تسی میری بیٹی واسطے آئے ہو کہ ہاں اچھا انہوں نے آخیا اچھا ٹھہرو مینوں تو اعتراض کوئی نہیں لیکن چونکہ حضور دا ارشاد ہے حضور نے فرمایا اپنی دھیاں تے پتراں دے رشتے انہاں دیاں شادیاں انہاں کو پوچھ کے کرنیاں چاہیے نے جے تانوں کوئی اعتراض نہ ہوے تو میں اپنی دھی رانی نو جا کے پوچھاں وا سبحان اللہ دے فرماؤ گل ویسے سبحان اللہ نہیں یہ تو صرف گلا ہی نہ سمجھیا کرو یہ تو بھی میسج ہے جنہوں نے اپنے دھیاں تے پتر ویانے نے کدی اپنی مرضی نہ تھوپیا کرو بھی اسی جو کہہ دیتا بس وہی حرف آخر نہیں حضور نے فرمایا دھی دا رشتہ بھی پوچھ کے کرو پتر دا رشتہ بھی پوچھ کے کرو ہزام بن خالد اندر گیا بابا جی غور کرنا ہزام بن خالد اندر گیا ہن سنی غازی عباس دی ماں دا کردار اونچی آواز سے اور اونچی آواز سے غازی عباس دی ماں ہزام بن خالد باپ اندر گیا نا جس ویلے جا کے کہنے لگا دھی رانی ہے میں تیرے نال بڑی ضروری گل کرنا آیا ہے وہ جس گھر دے اندر بیری ہوے بٹے ہونے شروع ہو جاندے نے جس گھر دیاں دھیاں جوان ہو جان رشتے ہونے شروع ہو جاندے نے وہ تیرے واسطے ایک بڑے اچے گھر دا رشتہ آیا ہے ہائے ہائے بڑے اچے گھر دا دھی رانی ہے جے تیرے ولوں کوئی اعتراض تینوں نہ ہوئے تو میں ہاں کر دیا ہن سنی غازی عباس کی ماں فاطمہ کلابیہ کہنے لگیاں او بابا میں سر تو لے کے پیرا تک راضی ہاں جتھے چاہے کر سکتا ہے اے کردار ہونا چاہیے بیبیاں کا جتھے چاہے ہزام بن خالد کہنے لگے اللہ تینوں جزا دے دے پر پوچھیں گی نہیں بھی تیرے بولے تیری دہلیز سے تیرا لاڑا بن کے کنے ہونا ہے نہیں پوچھے گی اگوں حضرت فاطمہ کلابیہ کہنے لگیاں بابا وہ دھیاں مر جاندیاں نے لیکن اپنے باپ دی پگ نو کبھی داغدار نہیں ہون دینیاں عزت داغدار نہیں بابا میرا عقیدہ ہے باپ بیٹی لئی جو بھی کرے گا سونا ہی کرے گا یہ تے بیٹیاں دے نصیب نے نا جے شوہر چنگا نہ نکلے جے سسرال چنگی نہ نکلے میں راضی ہاں جتھے بھی کر دیتا ہزام بن خالد کہنے لگا اوے اچھا تو نہیں پوچھ دی تے نہ پوچھ میرا تے فرض نہ میں تینوں دساں اوے تیرا لاڑا بن کے کنے آنا ہے اوے سن تیرا لاڑا بن کے اوے عرب دے بڑے سردار کعبے دے کنجی بردار علی کعبے دے کنجی بردار عبد المطلب دا پوترا ابو طالب دا چن علی مرتضی آن والا ہے وہ حضرت فاطمہ کلابیہ نے جس ویلے سنیا چکر آیا خوشی نال چکر آ کے جس ویلے ڈگن لگی تے باپ دے بازو دا سہارا لے کے کھڑی ہو گئی کہن لگی بابا
وہ خواب اینی جلدی بھی سچے ہوندے نے میں کبھی سوچیا بھی نہیں سی، دعاواں اینی جلدی بھی پوری ہوندیاں نے میں سوچیا بھی نہیں سی۔ اچھا بیٹی تیری کیڑی دعا کیڑی خواہش؟ اگے بابا میں چھوٹی جئی سا، میں بچپن تو ہی دعاواں کردی سا، یا اللہ او مینوں مصطفیٰ دی شہزادی فاطمہ دی کنیز بنا دے، مینوں فاطمہ دی باندی بنا دے، مینوں فاطمہ دی لونڈی بنا دے۔ اوے میرا دل کردا سی میں فاطمہ دے ویڑے دے اندر جا کے حسن تے حسین دے سر تے ہاتھ رکھاں، انہاں دیاں روٹیاں پکاواں، انہاں دے کپڑے دھوواں، زینب اور ام کلثوم نو انہاں دیاں جتیاں پیراں دے اندر میں اپنے ہتھی پواواں، میں انہاں دی خادمہ بن جاواں۔ لیکن جدوں سیدہ فاطمہ دا وصال ہو گیا میں بھول گئی، میں آکھیا ہن تے میری خواہش کبھی پوری ہوئے گی نہیں، سیدہ دا ہی وصال ہو گیا۔ اوے پر اج اوے قسمت یاوری دیکھو، میرے مقدرہ نے میرے نال کیڑی وفا کیتی ہے، کتھے میں خادمہ بنن دیاں خواہشاں کردی ہوندی سا، اوے اج مینوں اسے گھر دے اندر ووٹی بنا کے لے جایا جا رہا ہے۔ میں خادمہ بنن دی خواہش کردی سا، اوے اج مینوں اوتھے دلہن بنا کے اسی علی مرتضیٰ دی دلہن بنا کے لے جایا جا رہا ہے۔ بابا جی شک بابا جی اوے نا دی کوئی گنجائش ہی نہیں، میں سر تو لے کے پیرا تک راضی ہاں، میرا لوہا جے۔ حضرت حزام بن خالد باہر آئے، عقیل ابن ابی طالب نو آکھیا اوے جاؤ جاؤ جا کے تیاریاں کرو، میں بھی راضی ہاں، میری دھی رانی بھی راضی ہے۔ تاریخ کا تعین ہو گیا، اس تاریخ دے مولا علی نے اپنے ویراں نو لیا تے حضرت فاطمہ کلابیہ رضی اللہ تعالیٰ عنہا انہاں دے دروازے تے آئے، انہاں نو دلہن بنا کے تے اپنے نال لے گئے۔ ہن اگلی گل سننا تے مزہ لینا، واللہ علیہ کبھی مزہ بھی لیا کرو۔ اے میری گل ہن سن کے ذرا مزہ لینا، جس ویلے آئیاں نا فاطمہ کلابیہ دلہن بن کے تے آ کے تے فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے گھر دی چوکھٹ نو بوسا دیتا، چومیا تے نال کہن لگیاں میں اس چوکھٹ نو تاں چومنی ہاں، یہ چوکھٹ ہوے جیڑی ایک دیہڑی دے اندر پتہ نہیں کینی واری مصطفیٰ دی شہزادی فاطمہ دے قدماں نو بوسا دیندی ہوندی سی۔ ہائے اگے آئیاں فاطمہ کلابیہ، اگے حسن کھڑے نے، اگے حسین کھڑے نے چھوٹیاں عمرہ نے، اگے زینب کھڑیاں نے، ام کلثوم کھڑیاں نے، جا کے شہزادیاں تے شہزادیاں نو سینے لا لیا، سینے لا کے فاطمہ کلابیہ کہن لگیاں تسی بطول دے جگر دے ٹکڑے ہو، میں بنو کلاب دی بیٹی ہاں، تہاڈا تے میرا جوڑ تے کوئی نہیں ملدا، اگرچہ میں تہاڈی ماں بنا کے لیا دی گئی ہاں، پر میں تواڈے تو یہ ڈیمانڈ نہیں کردی کہ مینوں ماں ہی آکھو، اوے مینوں ماں نہ سمجھنا بلکہ مینوں اپنی کنیز سمجھ کے، مینوں اپنی خادمہ سمجھ کے شہزادے کو قبول کر لینا۔ میں تانوں یقین دلانی ہاں، میں کبھی تانوں موقع نہیں دیاں گی، کسی غلطی کوتاہی دا موقع نہیں دیاں گی، میں ہر طرح خدمت کراں گی۔ اوے ایتھے بھی اپنے بابا دی اپنی ماں دی اپنی کنیز سمجھ کے قبول کر لینا۔ جدوں میدان محشر دے اندر اپنے نانا جان دے نال حوض کوثر دے کھڑے ہو کے اپنے نانے دے غلاماں نو جام کوثر پیاندے ہوو گے، اوتھے بھی اپنی غلام تے کنیزہ سمجھ کے مینوں حوض کوثر پلا دینا۔ ہائے ہائے وہ جدو ماں یہو جہ کردار والی ہوئے گی تے پتر بھی تے پھر عباس علمبردار ہی جمے گا۔ اچھی آواز سے یاد میرا خیال ہے میری فارسی عربی گل زبان نہیں، میری سونی پنجابی دی سونیاں سوکھیاں گلاں نے جنہاں نوں سمجھ آ رہی ہے، جنہاں نوں مزہ آ رہا ہے، اچھی فرماؤ سبحان اللہ۔ ہائے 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 حضرت فاطمہ کلابیہ آ گئیاں، نام فاطمہ تے کنیت ام البنین بیٹیاں دی ماں، اور اچھی آواز سے بیٹیاں دی ماں۔ ایک روایت ایک کنیت رکھی آپ دے والدین نے کہ اللہ انہوں شادی تو بعد پتر ہی پتر عطا کرے، تے ایک روایت دے وے جدو مولا علی نے بابا جی نکاح وچ آئیاں نا تے مولا علی نو اس بی بی جو اللہ نے ہیٹ تے 4 پتر عطا فرمائے۔ کنے پتر؟ 4 پتر۔ ایک دا نام جعفر ابن علی،
ایک دا نام عثمان ابن علی. نہیں بولے قبلہ تانوں سمجھ نہیں آئی. او مصطفیٰ دے او چلے ہو سمجھیا کرو میں کی کہہ رہے ہیں. کی نا ہے بابا جی؟ عثمان بن علی. کہندے نے جی علی یہ مرتضیٰ دی عثمان نال عداوت سی، علی یہ مرتضیٰ دی عمر نال عداوت سی، علی یہ مرتضیٰ دی ابو بکر نال عداوت سی. اوے میں تانوں سر تو لے کے پیرا تک سوالیہ نشان پڑھ کے پوچھنا چاہنا ہے، تہاڈی جہدے نال دشمنی ہوے او دے نام تے اپنے پتراں دے نام رکھو گے؟ بولو تے صحیح آ. جہدے نال دشمنی ہوے ڈاڈی وہ نا تے اپنے پترا دے نا کبھی کوئی نہیں رکھتا. حضرت مولا علی دا ایک پتر ہے جہاں نا ہے ابو بکر بن علی، دوجا پتر جہاں نا ہے عمر بن علی، وہ تیجا پتر ہے جہاں نا ہے عثمان بن علی. آپ نے نام رکھ کے انہاں دے ناماں تے آپ نے دسیا وہ کوئی لڑائی جھگڑا دشمنی نہیں، بلکہ اے تین تے میریاں آئیڈیل شخصیتاں نے. ہاں ہائے ہائے ام البنین فاطمہ نو اللہ نے پتر دیتا. چلیے غازی عباس دی بارگاہ اونچی آواز سے سبحان اللہ. غازی عباس فاطمہ ام البنین نو اللہ نے جدو 4 پتر دیتے نا، ایک پتر اللہ نے دیتا سونا پتر رج کے سونا، کہ او پتر حضرت مولا علی دے ہتھاں چ جس ویلے آیا مولا علی نے چومیا، سینے لایا، گڑتی آپ دیتی، کنا چ اذان آپ دیتی، تے نام بابا جی رکھیا نامہ چو چن کے عباس. تے عباس کا معنی ہے قبلہ ببر شیر. نہیں بولے قبلہ تسی عباس کا کی معنی ہے؟ جنہوں بولنا آندا بولے. عباس کا کی معنی ہے؟ ببر شیر. حضرت مولا علی نے اے نام اپنے والد دے اور اپنے ہم نام کر کے رکھیا. آپ دے والد حضرت ابو طالب دا نام ہے اسد، تے اسد دا معنی بھی ہوتا ہے شیر. حضرت مولا علی دا اپنا نام ہے حیدر، حیدر دا معنی بھی ہوتا ہے شیر. آپ نے اپنے پتر دا نام رکھیا عباس، عباس دا معنی بھی ہوتا ہے شیر. وہ پتہ نہیں کتنے بہ کے تقریر سن رہے اجے بھی نہیں سمجھے. آپ نے دسیا وہ کوئی ماڑا موٹا بندہ دنیا تے نہیں آیا، وہ شیر دادے دا شیر پوتا ہے، شیر بابے دا شیر پتر ہے. یہ کہڑا کو ماڑا موٹا بندہ آیا دنیا تے؟ حضرت عباس دنیا تے آئے. مولا علی نے اذان دیتی، چومیا، سینے لایا، کہ آپ نے شان خود بیان کی تھی. آپ نے فرمایا لوگوں سنو میرے عباس کی شان. فرمایا جدو بچے اپنی ماما دا دودھ پیندے نے انہوں نے کوئی عقل شعور فہم ادراک نہیں ہوتا، انہوں نے سمجھ ہی نہیں ہوتی جدو دودھ پیندے نے جس عمر دے اندر. پر فرمایا میرے عباس کی شان اے وے یہ اپنی ماں دے دودھ دے نال نال علم دے خزانے پی گیا ہے، علم دے خزانے پی گیا. نام عباس، کنیت ابو الفضل، ابو الفضل دا معنی ہوتا ہے فضیلتاں والا، فضیلتاں والا. اور آپ دی ایک کنیت ابو القربہ، مشکیزے والا. یہ آپ کو مشکیزے والا کیوں کیا جاتا ہے میں آخر تے جا کے دسنا ہے. مشکیزے والا. اور آپ دے القابات وچوں چنیدہ لقب آپ دا ایک لقب ہے العبد الصالح، اللہ دا نیک بندہ. کہ بلا اگلے جو میں بول لینا کوئی گل نہیں. جیڑا اہل بیت دا پکا ٹھکا غلام بیٹھا ہے تسی فرما دیو سبحان اللہ. تے چپ نہ بیٹھیا کرو، جیڑی گل سمجھ آوے تے مزہ آوے اونے تے فرما دیا کرو سبحان اللہ. العبد الصالح، اللہ دا نیک بندہ. ایک آپ دا لقب ہے الشہید، اللہ دے رستے چ شہادت پان والا. اور ایک آپ دا لقب ہے قمر بنی ہاشم، بنو ہاشم دا چمکدا ہویا چن. تے بابا جی چنیدہ القابات وچوں آپ دا ایک لقب ہے سرکار وفا. اور اونچی آواز سے سرکار وفا، تاجدار وفا، وہ شہنشاہ وفا. وفا دی کتاب ادو تک پوری نہیں ہوتی جدو تک عباس کا نام نہ آ جائے. ہاں میں صدقے جاواں
حضرت عباس علمبردار دیاں وفاواں کیا کہنے، آپ دا علم کیا کہنے. میں آپ دے علم دی ایک گل سنان لگیا، توجہ کرنا ذرا. جے 100% توجہ میرے والے تے مزہ لو گے انشاءاللہ. آپ جس ویلے تھوڑے جے بڑے ہوئے نا، حضرت مولا علی نے ایک دن بٹھا لیا گود دے اندر، فرمایا آ عباس اوے میرے چن آ میں تینوں اج گنتی نہ سکھاواں، آج گنتی سکھیے. حضرت عباس نے آخیا جی بابا ٹھیک ہے. حضرت مولا علی فرمان لگے پتر پڑھ ایک. آپ نے فرمایا ایک. انہوں نے پھر فرمایا پتر کہہ ایک. آپ نے آخیا ایک. تیجی والا پھر آخیا پتر کہہ ایک. آپ نے پھر آخیا ایک. بابا جی تڑپ جاؤ گے انشاءاللہ جدو 3 بارہ کہہ لیا نا ایک. آپ نے مولا علی نے فرمایا پتر ہن کہہ 2. اگوں عباس چپ. کہ بلا نہیں سمجھے، اگو عباس چپ. آپ نے فرمایا پتر میں تینوں کہہ رہا کہہ 2. عباس چپ ہو گئے، اگو نہیں بولے. تیجی والا پھر آخیا پتر کہنا کیوں نہیں 2، کہہ نہ 2. آپ حضرت عباس نہیں بولے. جدو آپ نے چوتھی بار فرمایا پتر 2 کیوں نہیں کہندا، تے گلے چ بابے دے باہما پا کے داڑھی چوم کے متھا چوم کے عباس کہن لگے او بابا جی تواڈے کولوں ہی سنیا ہے قرآن دی آیت قل هو اللہ احد، اوے اللہ ایک. ہن جس زبان نال رب نو ایک آکھیا ہے او دے نال 2 کہن لگیا، شرم جہی آندی ہے. میں اس زبان نال ہن 2 کیویں آکھاں جے نال رب نو ایک کہہ دیتا. ہائے ہائے یہ حضرت عباس دا علم. پھر ایک دن مولا علی نے بٹھایا گود دے اندر، چھوٹی جی عمر. تے بابا جی بھائی اکرم صاحب توجہ کرنا، کدی حضرت عباس دا سجا بازو چومدے نے، ہائے ہائے کدی کھبا بازو چومدے نے، پھر سجا چومدے نے، پھر کھبا چومدے نے. حضرت فاطمہ کی رابیہ تڑپ گئیاں، تڑپ کے کہن لگیاں پیارے علی اوے تسی ایدیاں باہما پہ چومدے ہو. والدین نے تے پیار کرنا ہوئے متھے تے کردے نے، رخساراں تے کردے نے، اوے لباں تے کردے نے، سینے لا لیندے نے. اے باہما چومدے کبھی کسی نے نہیں دیکھیا. ہاتھ چومنا تے اولاد دا کم نے. اپنے والدین اپنی ماں تے باپ دے ہاتھ چومدے نے تے اولاد چومدی ہے. اور تسی باپ ہو کے ایدیاں باہما چوم رہے ہو، کبھی سجی چومدے ہو کبھی کھبی چومدے ہو. مولا علی دیاں اکھاں چ آنسو آ گئے، رو کے شہزادے نو کٹ کے سینے لا لیا. سینے لا کے فرمایا اے فاطمہ اوے میں اے بازو تا چمنا وا. اوے لوگ نے او جنہ دے کسے دا سر اسلام دے کم آئے گا، اوے کسے دی جان اسلام دے کم آئے گی، پر اے میرا پتر اوے جیڑیاں دوویں باواں میرے حسین دے کم آن گیاں تے اسلام دے کم آن گیاں. میں یہ باواں تا چوم رہا کہ یہ دونوں باواں اسلام دے کام آ جان گیاں. پھر جدو مولا علی دی بابا جی شہادت دا ویلا، جس ویلے مولا علی دی شہادت دا ویلا آیا، بستر شہادت دے میرے مرشد مولا علی لیٹے ہوئے نے تے سارے شہزادے شہزادیاں نو کٹھیا کر کے نا تے امام حسن نو ایک سائڈ دے چکے. امام حسن بڑے شہزادے نے، انہوں نے ایک سائڈ دے بٹھا کے نا تے مولا علی نے حضرت عباس نو کٹ کے، عباس نو نہیں بلایا، باقی ساری اولاد دھیاں دے پتراں نو کٹھیا کر کے تے آپ نے فرمایا میرے تو بعد اے میرا قائم مقام میرا بڑا پتر حسن ہے، وہ جویں میری ساری اولاد میرے نال محبت کر رہی ہو نا، میرے تو بعد اس شہزادے حسن نال محبت کرنی ہے. تے پھر حسن نو مخاطب کر کے فرمایا حسن مینو ویکھیا ہی نا میں اپنی اولاد نال کیویں پیار کرنا وا، مینو ویکھیا جی بابا دیکھیا ہے. فرمایا جدو میں ٹر جاواں تو میرا وارث ہے، میری اولاد نو باپ دی کمی محسوس نہ ہون نہیں، میری اولاد نال اونجے ہی پیار کرنا ہے جویں مینو پیار کردیاں ویکھیا. جی بابا ٹھیک ہے. یہ سارا منظر عباس علمبردار اور سامنے کھڑے ہو کے دیکھ رہے نے. وہ ساری اولاد دا ہاتھ پکڑ کے امام حسن دے ہاتھ دے اندر پکڑا دیتا. مولا علی نے آباد رہو جس ویلے پکڑایا عباس نے دیکھیا نظرہ دے اندر شکایت ہے او بابا جی اے بابا علی، وہ ساری اولاد دا ہاتھ
امام حسن دے ہاتھ دے اندر پکڑا دیتا ہے تے میرا ہاتھ کسے دے ہاتھ دے اندر بھی نہیں جے پکڑایا۔ جس ویلے مولا علی نے ویکھیا میرے شہزادے ببر شیر دیاں اکھاں دے اندر نظراں دے اندر شکایت ہے، آپ نے فرمایا عباس ادھر آ۔ آپ آ گئے، آ کے آخیا جی بابا حکم۔ فرمایا میرا پتر میرا شہزادہ حسین کتھے وے؟ میرا پتر حسین کتھے وے؟ جی بابا میں حاضر ہاں۔ فرمایا عباس کا ہاتھ پھڑ کے حضرت امام حسین دے ہاتھ دے اندر رکھ کے تے دبا دیتا۔ فرمایا او حسین تیرے سمیت میری ساری اولاد حسن دے حوالے، پر میرا ببر شیر اے میرا عباس اے میرے بھی اے میرے شہزادے حسین اے تیرے حوالے۔ وہ ساری اولاد حسن دے حوالے، پر اے عباس کو میں تیرے حوالے کردا ہے، رب دے رسول تو بعد تیرے حوالے۔ کیوں؟ اس واسطے پتہ سی نا نظر ولایت دیکھ رہی ہے کہ اگے جا کے کربلا دے اندر میدان دے اندر عباس نے حسین دا سہارا بننا ہے، حسین نے عباس دا سہارا بننا ہے، دیکھ رہی ہے نظر۔ آپ نے فرمایا میں تو انہوں وصیت کر کے جا رہے ہیں، اے حسین اے عباس جینا ہے تے کٹھے جینا ہے، دنیا تو جانا ہے تے کٹھے جانا ہے، یہ میری وصیت ہے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ یہ وصیت کر دے، آپ دنیا تو تشریف لے گئے، آپ کی شہادت ہو گئی۔ ہن بابا جی 14 سال دا عرصہ امام حسین دی معیت دے اندر عباس نے گزارے آ، کنے سال؟ اچھی تے بولو یار، 14 سال عباس علمبردار حسین دے نال رہے علیہ السلام۔ قبلہ تیر چلانا کدے کدے حسن نے سکھایا عباس نو تے کدے حسین نے سکھایا، گھوڑ سواری بابا علی نے سکھائی، تلوار چلانی بابا علی نے سکھائی۔ ہائے ہائے تے ببر شیر کیڈا سی، توجہ ہے ایتھے ہی بیٹھے ہو سارے، میں عرض کرائیں ببر شیر کیڈا جوان سی۔ حضرت مولا عباس علمبردار عربی نسل دا وڈا گھوڑا، عربی نسل او وڈے قد والے گھوڑے، انہاں تے حضرت عباس جدوں بہندے ہوندے سن تے آپ دے پیر زمین نہ لگدے ہوندے سن۔ جنہوں نے گل سمجھ آ گئی ہے وہ بندے، مینو لگتا ہے جدو تھی بولتے نہیں نا، مینو لگتا ہے تمہیں گل ہی نہیں پلے پئی۔ میں پھر دہرانا ہے، عربی نسل کا بڑا گھوڑا بڑے قد والا، وہ جدو عباس بہندے سن تے عباس کا اپنا قد ایڈا سی بھی عربی نسل کے گھوڑے سے بہ کے پیر زمین نہ لگتے ہوندے سن۔ یہ جری اور بہادر حضرت مولا علی دا ببر شیر۔ پھر کی ہویا؟ میرا دل کرتا ہے ہوں تو منٹ میرے کو تھوڑے رہ گیا، ہوں تو تھوڑی دیر واسطے میدان کربلا نہ لے چلنا۔ اونچی آواز جنہوں نے میرے نال جانا ہے اونچی آواز نال سبحان اللہ۔ حضرات محترم ہن ذرا توجہ کرنا، 10ویں محرم 61 ہجری میرے امام علی مقام خیمے دے اندر موجود نے، عباس اپنے خیمے دے اندر موجود نے۔ حضرت عباس ذکر و اذکار کر رہے نے، رب دی تسبیح کر رہے نے، نانا جی تے درود پڑھ رہے نے۔ پڑھدیاں عباس دے کنا دے اندر ایک 6 ماہ بچے دے تڑپن دی آواز آئی۔ وہ بچہ تڑپ کے رویا، جس ویلے آواز کنا چ پئی تے کلیجہ کم گیا۔ آپ اپنی جگہ تو اٹھے، فوراً حضرت علی اصغر دے خیمے بل چلے گئے، جدوں دروازے تے دستک دیتی اجازت لے کے اندر گئے۔ 6 سال دی میرے امام دی شہزادی حضرت سکینہ کھڑیاں نے، ہاتھ دے اندر 6 مہینے دا ویر جڑا رو رہا ہے، پیاس دی شدت نال تڑپ رہا ہے۔ آپ نے جا کے آکھیا اے میری شہزادی، اے میری دھی رانی سکینہ، میں تینوں بڑی باری آکھیا ہے، اے میرے امام دے میرے آقا حسین دے 6 ماہ پتر نو رون نہ دیا کر۔ اوے جدوں اے روندا ہے عباس دا کلیجہ کم جاندا ہے، اینو رون نہ دیا کر۔ اگو حضرت سکینہ رو کے کہن لگیاں چاچا اوے مینوں اے تے دس میرا ویر اجے بھی نہ روے، اوے اجے بھی نہ روے، اج 3 دن ہو گئے نے، اوے میرے شہزادے ویر دے گلے دے اندر ایک پانی دا قطرہ بھی نہیں گیا۔ 3 دہاڑے 3 راتاں گزر چکیاں نے، اے دا حلق خشک ہے۔ اے جدوں اپنی زبان سکھی زبان دی نوک
اپنے ہوٹاں دے उत्ते پھیردا ہے نا میرا کلیجہ پھٹ جاندا ہے، میرے کلیجے تے دل تے نشتر چلدے نے۔ اے چاچا عباس میں تینوں ایک گل کہاں تے مننے گا؟ فرمایا ہاں شہزادی کی کہنی ہے کہ حضرت سکینہ کہندیاں نے اے چاچا مینوں مدینے دے منظر اجے تک یاد نے۔ مدینہ المنورہ ہوندا سی، مدینے دے اندر میرا بابا حسین جدو پانی منگدا ہوندا سی، جدو کوئی پلان واسطے پانی اٹھدا سی، تسی کہندے ہوندے سو اے چاچا تواڈے لفظ ہوندے سن اوے بہ جاؤ اپنے آقا حسین نو پانی میں اپنے ہتھاں نال پلاواں گا۔ اوتھے مدینے دے اندر میرے بابا حسین دے ساکی بنے سو، انہاں نو پانی پلان والے بنے سو۔ ایتھے میدان کربلا دے اندر اے میرے ننے ویر دے ساکی بن جاؤ، اینو پانی دے لے آ کے پلا دیو۔ حضرت عباس نے ایک نظر حضرت علی اصغر وال ویکھیا، ایک نظر حضرت سکینہ وال ویکھیا، کلیجہ پھٹ گیا۔ آپ نے سینے لایا، حضرت امام علی اصغر دے ہونٹاں تے پیار کیتا، فرمایا شہزادیے لے تیرا چاچا پانی لین جا رہی ہے، تیرے نال وعدہ ہے کچھ نہ کچھ کر کے آئے گا، فکر نہ کری۔ آپ نے مشکیزہ پھڑیا، موڈے تے پایا تے سدھے آقا حسین دے سامنے آ گئے، آ کے کہن لگے آقا حسین اج مینوں روکیا جے نا، اج یا تے عباس پانی دا مشکیزہ لے کے اوے سکینہ دے تے علی اصغر دے خیمے چ پہنچے گا، یا پھر شہادت دا پیالہ پی کے تواڈے نانا جی دے حوض کوثر تے پہنچے گا۔ اج مینوں ڈکیا دینا، اج مینوں جان دیو، میرے کولو سکینہ روندی ویکھی نہیں جاندی۔ میرے امام علی مقام نے ادھر کے بنا میرے ول ویکھو ہن تانوں مزہ آئے گا۔ میرے امام علی مقام نے جدوں او سی جوان اپنے ببر شیر ویر دیاں اے گلاں سنیاں، ایک نظر سر تو لے کے پیرا تک آپ نے او چٹکی جئی ماری، طائرانہ جی نگاہ مار کے آپ نے فرمایا اوے عباس اوے کیڑیاں گلاں کرنا ہے، اوے بابا علی دیاں نصیحتاں بھول گیا ہے۔ وہ علی نے کی فرمایا سی بابا جی نے، وہ جینا بھی کٹھے آئی ہے، دنیا تو بھی کٹھے آئی جانا ہے۔ عباس بھول گئے، وہ تینوں نہیں پتا بابے دی کی نصیحت ہے؟ عباس تو ٹر گیا تے میری حسین دی کمر ٹوٹ جائے گی، تو میرا ویر ہے تے نال تو میری فوج دا علم بردار ہے، میری فوج دا جھنڈا تیرے ہاتھ دے اندر ہے، جے تو ٹریو وہ جے تو ہی واپس نہ آیا میری فوج دی حوصلہ شکنی ہوئے گی، میں تینوں جان نہیں دینا۔ اگو حضرت عباس کہنے لگے آقا حسین تواڈیاں ساریاں گلاں اپنی جگہ ٹھیک نے، پر میرے کولوں ننا علی اصغر روندا نہیں ویکھیا جاندا، میرے کولوں حضرت سکینہ 6 سال دی اے روندی نہیں ویکھی جاندی، میں تواڈے اگے ہاتھ جوڑنا ہے، مینوں جان دیو، اجازت دے دیو۔ میرے امام نے اکھاں چ اتھرو سجا کے آپ گھوڑے دے اوتے سوار کیتا حضرت عباس علمبردار نو۔ ہن جڑا جملہ حسین پاک نے اس موقع تے بولیا، ذرا محبت دی ترکڑی دے اندر وزن کرنا اس جملے دا جڑا حسین نے فرمایا عباس او میرے جوان ویرا، او جا چلا جا، او خیری جا، تیرے تو حسین دی جان صدقے، تیرے تو حسین دی جان صدقے جا چلا جا۔ ذرا بند کرو اس جملے دی، یہ کون کہہ رہی ہے؟ وہ جڑا شہزادہ ہے گلبو قبا ہے، جڑا سید الشہداء ہے، جڑا نواسہ رسول ہے، جڑا جگر گوشہ بطول ہے، جڑا نور دیدہ مرتضیٰ ہے، جڑا لخت جگر فاطمہ الزہرا ہے، وہ کون حسین جنہوں سامنے بٹھا کے میرے مصطفیٰ نے فرمایا سی بی ابی انتا، وہ تیرے تو مصطفیٰ دا والد عبداللہ قربان ہو جائے۔ وہ جینو مصطفیٰ فرمان کہ تیرے تو میرا باپ عبداللہ قربان ہو جائے، انہوں کہندے نے حسین ابن علی، جے جینو حسین ابن علی آکھے وہ عباس تیرے تو حسین دی جان قربان ہو جائے، انہوں کہندے نے عباس ابن علی۔ ہائے ہائے، آپ سوار کر آیا، جس ویلے کوڑے تے چڑھ گئے نا حضرت عباس، آپ نے خیری رخصت کیتا، اور حضرت عباس علمبردار نے میں نقشہ کھچن لگیا، توجہ، شمشیر حیدری ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے، لہران دے جا رہے نے میدان کربلا دے اندر،
घोड़ा सरबट दौड़ा रहे ने। जिस वेले दरियाए फुरात के करीब पहुंचे ना 4000 कूफियां का पैरा लगा होया दरियाए फुरात के उत्ते 4000 कूफियां का। आपने जाके ललकारिया, फरमाया सीधे हो जाओ, अली दा बब्बर शेर पानी लैन वास्ते आया है। हुण अज लोग कहते हैं इन्हों मुसलमान आखो, वो मैं आना मुसलमान तो बड़ी दूर की गल है, मैं तो इंसान नहीं समझता। अगर ये मुसलमान होंदे तो कहते अब्बास अली दा पुत्र आ गया है, साडा हर रौला मुक गया, जाओ जिन्ना मर्जी पानी लै जाओ, क्योंकि मेरे मुस्तफा दी हदीस है, फरमाया तुहाडे सारियां विचों सब तो बेहतर होवे जेड़ा मेरे तो बाद मेरी अहले बैत नाल सोहना सलूक करे। जे वाकई मुसलमान होंदे तो कह देंगे भी अब्बास तू आ गया है, तू अली दा बब्बर शेर है, तेरा साडा रौला ही कोई नहीं, लै जा पानी। लेकिन उन्होंने इंज नहीं आखिया। अमर बिन साद कहने लगा, सुन अब्बास, अगर पूरी रूए जमीन पानी नाल भर जाए ते पैरा मेरा होवे अमर बिन साद दा, ते मैं तेनू एक पानी का घुट भी ना दिया जदों तक यजीद दी बैत ना कर लगे। उन्हें जदों ये जुमला आखिया, एक और कुत्ता यजीदी उठिया, वो कहने लगा अब्बास वापस चला जाओ, असी पानी नहीं देना। तो आपने फरमाया ललकार के, फरमाया कमीनियों वापस जान वास्ते अब्बास नहीं आया, और मैं वापस जान वास्ते नहीं आया, सीधे हो जाओ, मैं तमाम हुज्जत की थी। आपने अपनी तलवार फजा दे अंदर लहराई, वो बढ़ गए गिरोहे अशकिया दे अंदर, गाजर मूली वांगो कटना शुरू किया। जिहाद करते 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 आप दरियाए फुरात दा बन्ना टप गए। दरियाए फुरात दा बन्ना टप के अगे गए। बाबा जी जाके मशकी दा भरिया दरिया चो मशकी दा पानी दा भर के इंज करके चुल्लू दे अंदर पानी लिया, अपने मुंह दे करीब ले आके पीन लगे। जिस वेले पीन लगे ओए बचपन दी एक गल याद आ गई। एक दिहाड़े बाबा अली ने फरमाया सी, बाबे अली ने आखिया सी, ए अब्बास ओए कदी दुनिया दे अंदर जिंदगी दे अंदर ए वेला आवे तू भी तरे आया होवे, तेरा वीर हुसैन भी तरे आया होवे, ओए खबरदार उदों तक पानी मुंह नूं ना लावी जदों तक हुसैन पानी ना पी लवे, उदों तक पानी ना पीनी। एक गल याद आई, आपने चुल्लू पानी का पीता नहीं, दरियाए फुरात के अंदर वापस कर दिता। तुरन लगे तो ख्याल आया ए जिहड़ी सवारी है ये तो बेजुबान है, 3 दिन हो गए साडे नाल ये भी भुखी ते प्यासी, इनू तो पानी पिला दईए। आपने उसकी मुहार फड़ी, उसका लगाम फड़ के ना उन्होंने नीवा किया, दरियाए फुरात के पानी दियां लहरां दे कोल होंठ लियादे ते अपनी अरबी जुबान के अंदर को खास किस्म की आवाज़ कड्डी के पानी पी लै। अगों घोड़ा वो होंठों नाल पानी टच हो रहा है, लेकिन घोड़ा कोशिश करके पानी नहीं पी रहा। किबला नहीं समझे तुसी, जे तुहानू मजा आंदा ते हजरत अब्बास अलंबरदार अहले बैत की शान के अंदर सुभान अल्लाह ना फरमांदे किते। आपने फरमाया पी ले पानी, घोड़ा पानी नहीं पी रहा। आपने फिर फरमाया अपनी अरबी जुबान के अंदर फरमाया पी ले पानी, घोड़ा पानी नहीं पी रहा। जदों आपने तीसरी मरतबा फरमाया ना पी ले पानी, हजरत जनाब अब्बास अलंबरदार नो घोड़ा बाजुबान हाल कहन लगा अब्बास ए अहले बैत मुस्तफा दे फर्द, ओए मैं पानी किवें पी लवा, मैं किवें पानी पीवा, ओए मैं जानवर जरूर हाँ, बेजुबान जरूर हाँ, लेकिन इन्हां कूफे दे जानवरां नालों फिर भी चंगा वा, मैं पानी किवें पी लवा। ओए खैमे दे अंदर अली असगर प्यासा होवे ते मैं पानी पी लवा, ओए खैमे दे अंदर 6 साल दी सकीना प्यासी बैठी है, मैं पानी किवें पी लवा। सारियां बीबियां मुखद्दरात मोहतरमात 3 दिन तो प्यासियां ने, हुसैन प्यासे ने, मैं पानी किवें पी लवा। ओए मैं मनना वा मैं जानवर जरूर हाँ, लेकिन इन्हां कूफिया वर्गो बेशरम ते बेहया ते नहीं ना, मैं नहीं पीना। हजरत अब्बास अलंबरदार ने मोड़िया घोड़ा ते पानी का मशीदा पाया इत्थे। जिस वेले पाया ना तो हुण किसी बेगैरत किसी कमीने यजीदी कूफी की हिम्मत नहीं हो रही कि अली दे बब्बर शेर का सामने आके मुकाबला करे। तुसी पता नहीं केड़ी शह नाल बोलते हो है, जिन्होंने यह गल्लां सुन के भी किबला मुँह से सुभान अल्लाह नहीं आती, फिर मैनू नहीं समझ आती भी केड़ी गल से सुभान अल्लाह आएगी। उसी फरमाओ सुभान अल्लाह। आपने एक मोड़िया ना किसी की हिम्मत ने भी सामने उत्थे करबला के मैदान के अंदर टोंड मुंड दरख्त खजूर के इन्हों की ओट के अंदर लुक गए कमीने। जदों लुके
ہوں حضرت عباس گھوڑے دے بیٹھے، آپ نے گھوڑا دوڑانا شروع کیتا، سربت دوڑانے نے گھوڑیا دوڑ، اوے جلدی کر، سکینہ تے اصغر دے خیمے تے پانی پہنچنا چاہیے، جلدی دوڑ۔ ادھروں آپ دوڑ کے گھوڑا دوڑا کے جا رہے نے، رستے دے اندر ایک درخت دی اوٹ وچوں ایک کمینہ نکلیا، انہیں تلوار فضا دے اندر لہرائی، انہیں حضرت عباس دے ایک بازو تے وار کیتا، بازو کٹیا گیا، میدان کربلا دے اندر جا گیا۔ آپ نے ہمت نہیں ہاری، آپ نے فوراً مشکیزہ لے کے دوسرے بازو دے اگے پا لیا۔ جس ویلے دوسرے بازو تے پایا، آپ فرما دے گھوڑیا دوڑ، اور جلدی دوڑ، پانی پہنچنا چاہیے۔ ادھروں عمر بن سعد کہہ رہی ہے، او کوفیو، او یزیدیو، اگر آج ایک مشکیزہ پانی وہ حسین دے خیمے تک پہنچ گیا کہ 40,000 کوفیاں نو علی دے تھوڑے جے ببر شیر ہی کافی ہون گے۔ یہ پانی نہ پہنچن دینا۔ ایک ظالم ہور اگے بدیا، انہیں دوسری بات وار کیتا، دوسری بھی کٹی گئی، دومی باواں کٹیاں گئیاں، خون دے فوارے چھٹے، لیکن عباس اجے بھی ہمت نہیں آ رہی، وہ مشکیزہ ڈنڈا دے اندر لے کے آپ نے گھوڑا دوڑانا شروع کر دیا۔ ہائے جدو دوڑے نا، گھوڑا دوڑیا مشکیزہ ڈنڈا دے اندر، ادھروں عمر بن سعد دے کتے نے انہیں تیر دا نشانہ لیا، آ کے تیر سدھا مشکیزے چ وجا، مشکیزہ چھنی ہویا، پانی بہ گیا۔ عباس نے اج کر کے آسمانہ ول ویکھی آکھیا، مولا کوئی گلا نہیں، کوئی شکوہ نہیں، جویں تو راضی ہے اوویں میں بھی راضی ہاں، میں بھی اوویں راضی ہاں جویں تو راضی ہے، یا اللہ کوئی گلا شکوہ نہیں۔ ہائے اس تو بعد پھر تلواراں دا تے تیراں دا تے برچیاں تے بھالیاں دا میہ پہ گیا، ایک تیر آ کے سینے تے لگا، عباس چکرا کے جس ویلے زمین تے آن لگے، وہ بندہ زمین تے ڈگن لگے کہ بلا باواں زمین نہ لاگے تے اپنا پھر بھی کچھ نہ کچھ بچا کر لیندا ہے، پر اے زمین تے کون ڈگن لگا ہے، وہ جدے بازو کوئی نہیں۔ جس ویلے آئے نا زمین تے آواز دیندے نے، یا اخاہ ادرکنی، اے ویر حسین، اے آقا حسین میری مدد نو آؤ۔ حضرت امام حسین گھوڑے تے بیٹھے، سواری تے بیٹھ کے نانا جی دی دستار سر تے رکھی، جلدی نال گھوڑا دوڑا کے آئے، آ کے دیکھیا عباس دا چہرہ پھڑ کے اپنی چوڑی دے اندر رکھ کے چہرے تو گرد و غبار صاف کی تھی۔ آپ نے فرمایا، اوے عباس کی کہنا ہے؟ حضرت عباس کہنے لگے، اے میرے آقا حسین، اوے میریاں باواں کوئی نہیں، میریاں باواں کوئی نہیں، اوے جے میریاں باواں ہوندیاں میں تہاڈا ہاتھ پھڑ کے چم لیندا، ہن میری باواں کوئی نہیں، ذرا اپنا ہاتھ میرے ہوٹاں دے قریب تے کر دیو، میں دنیا تو جاندا جاندا میں اپنے آقا حسین دے ہاتھ چم کے جانا چاہندا وا۔ حضرت امام حسین نے ہاتھ کیتا ہوٹا دے کول، آپ نے چومیا ہاتھ تے کہنے لگے، اے امام، اے آقا حسین، میری ایک تانوں گزارش ہے کہ میرا لاشا جدو میری روح پرواز کر جائے، میرا لاشا بھی خیمیاں دے اندر نہ لے کے جانا۔ آخے ویر انت کیوں کہہ رہے ہیں، میں اجے جیندا، میں آپ تینوں اٹھا کے لے کے جاواں گا۔ آخے نہیں آقا، وہ میں خیمیاں تک نہیں جانا، میری لاش بھی نہ لے کے جانا، اس واسطے کہ جے میں خیمیاں دے اندر چلا گیا تو میرے کو سکینہ دا سامنا نہیں کیتا جائے گا، میرے کو علی اصغر دا سامنا نہیں کیتا جائے گا۔ ایک گلا کرتے نے تے سامنے فضا دے اندر ویکھیا تے عباس مسکرا پیا تے حضرت امام حسین پوچھتے نے ہن مسکرایا کیوں میں؟ آخے میں او وینا سامنے تہاڈی والدہ حضرت مولا علی میرے والد کی زوجہ حضرت فاطمہ الزہرا تشریف لے آئیاں، وہ آ کے کہہ رہی نے، عباس اوے تو گھبرائی نہ، میں تینوں اپنا پتر سمجھنی ہاں، جویں حسن میرا پتر، جویں حسین میرا پتر ہے، اویں تو بھی میرا ہی پتر ہے، تو میرا ہی بچڑا ہے۔ مینوں یہ خلش رہ گئی کہ میں تینوں اپنی کوکھ تو جنم نہ دے سکی، تو وفاواں دا حق ادا کر دیتا ہے۔ حضرات گرامی ایک گلاں پیاں ہوندیاں نے کہ حضرت عباس دی روح پرواز کر گئی، انا للہ و انا الیہ راجعون۔ لو کہ بلا ٹائم بھی ہو گیا، ماریے نعرہ نہیں کہ بلا بڑے گھٹ بندے، جہے بندے حضور دی اہل بیت دے منن والے، تسی ہاتھ اٹھا کے آکھو گے نعرہ تکبیر، نعرہ رسالت، جنہیں ہن تک ہاتھ نہیں چکے ہن اٹھا کے کہے گا نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اگلے جمعے انشاءاللہ العزیز پھر کسی کربلا دے سونے دے عنوان نال حاضری ہوئے گی۔ ایک گل کرنی چاہنا ہے